الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم تھوڑی آواز کھولو كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون آمنت بالله صدق الله العظيم کت ظالم ظلم گزارا شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں،
کتے ظالم ظلم گزارا شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لاشاں دیاں لگیاں قطاراں، لاشاں دیاں لگیاں قطاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ لکھ لکھ چٹیاں حسین نو بلا لیا، کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا۔ لکھ لکھ چٹیاں حسین نو بلا لیا، کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا۔ دغا کیتے بد کرداراں، دغا کیتے بد کرداراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لاشاں دیاں لگیاں قطاراں، لاشاں دیاں لگیاں قطاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ چل دیاں تیراں گیٹ پڑیاں نمازاں گل، خیمیاں چو آن قرآن دیاں آوازاں گل، چل دیاں تیراں گیٹ پڑیاں نمازاں گل، خیمیاں چو آن قرآن دیاں آوازاں گل، مارے تیر نالے تلواراں، مارے تیر نالے تلواراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لاشاں دیاں لگیاں قطاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ آن تے محمد بھی گو قربان گئے، علی اکبر جیسے بچھڑ جوان گئے، آن تے محمد بھی گو قربان گئے، علی اکبر جیسے بچھڑ جوان گئے، جدی عمر سالی 18، جدی عمر سالی 18، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ زینب خاتون بھی کر دی تلاوتاں، تسبیح نماز دیاں لیاں نے گلاوتاں، زینب خاتون بھی کر دی تلاوتاں، تسبیح نماز دیاں لیاں نے گلاوتاں، کھلے وال نہ پردے داراں، کھلے وال نہ پردے داراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لاشاں دیاں لگیاں قطاراں، لاشاں دیاں لگیاں قطاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص، انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو۔ میرے دوستو، بھائیو، بزرگو، قابل احترام، عزت لائق، اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے
دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق عطا فرمائی۔ دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا، قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڈیاں کمیاں کوتاہیاں کمزوریاں اپنی رحمت دے نال معاف فرمائے۔ قرآن پاک اندر اللہ رب رحمان نے اس بات دا تذکرہ فرمایا کہ اے میرے محبوب پیغمبر ایمان والیاں نو دس دیو بھی تواڈے تے جدوں بھی کوئی مصیبت پریشانی دکھ آئے اس مصیبت دے وقت اندر پہلا کام یہ کرنا ہے کہ صبر کرنا ہے، اور دوسری بات ہے کہ نماز پڑھنی۔ ان اللہ مع الصابرین، بے شک اللہ تعالیٰ صبر کرنے والے دے نال ہے۔ کسی بھی مصیبت اور پریشانی اندر اگر صبر کرو گے تو اللہ تہاڈی مدد فرمائے گا۔ اور جڑے لوگ اللہ دے راستے اندر قربان ہو جان انہاں نو مردہ نہ آکھو، وہ اللہ دے ہاں زندہ نے، مگر تسی گمان نہیں کر سکتے کہ وہ کس طرح زندہ ہے۔ اللہ تعالیٰ اپنے بندیاں نو آزماندا ہے، مال دے کے مال لے کے، اولاد دے کے اولاد لے کے، خوشیاں دے کے غم لے آ کے، شفاواں دے کے بیماریاں لے آ کے، اور جڑا بندہ ہر دکھ مصیبت اندر اللہ دا دامن نہیں چھڑدا، اللہ دا گلا شکوہ نہیں کردا، وبشر الصابرین، انہاں واسطے خوشخبری۔ وہ لوگ جنہاں تے کوئی پریشانی آ جائے، الذین اذا اصابتہم مصیبہ، جدو بھی کوئی انہاں تے مصیبت آئے تو کوئی ہور گل نہیں آکھدے بلکہ کہندے نے قالوا انا للہ و انا الیہ راجعون۔ تو سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ تے کنیاں پریشانیاں دکھ مصیبتاں آئیاں، مگر آپ نے یہ دوویں کام نہیں چھڑے، صبر دا دامن بھی نہیں چھڑیا تے نماز بھی نہیں چھڑی۔ جناب سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جدو دنیا تو رخصت ہوئے نے، انہوں دے بعد یزید دا جدو دور خلافت آئے، انہیں اپنے اپنے علاقے دے اندر کئی شہرہ دے اندر اپنے نمائندیاں نو بھیجیا، گورنراں نو حکم دیتا بھی لوگاں کولوں میرے نام دی بیعت کرواؤ۔ اس بیعت اندر کوفے والیاں دے وچوں بھی بہت سارے لوگاں نے بیعت تو انکار کیتا، مکہ مکرمہ دے اندر مکے والیاں نے بھی بیعت تو انکار کیتا، مدینہ منورہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خاص اصحاب جنہ والے نے خصوصی پیغام بھیجیا، یہ چار بندے اگر میری بیعت کر لون تے مدینے دے اندر پھر کسی دا ڈر ہی نہیں، پھر سارے بیعت کر لین۔ پہلا بندہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ، دوسری ہستی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، تیسری ہستی حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ، اور چوتھی شخصیت سیدنا امام حسین کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ چار شخصیتاں دی بیعت انتہائی ضروری ہے۔ حضرت عبداللہ بن عمر نو پتہ چلیا
آپ نے فرمایا کہ مینوں کوئی غرض نہیں کون امیر ہے کون گورنر ہے، میں تے اللہ دی عبادت کرنی، اللہ دا ذکر کرنا ہے، مینوں اس چیز دا غرض ہی نہیں بیعت کرن نال یا نہ کرن دا۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ نو پتہ چلیا، پیغام ملیا بیعت کرو، آپ نے فرمایا میں بیعت نہیں کرنی، سختی کی تھی گئی۔ آپ نے فرمایا مینوں 1-2 دنوں دا ٹائم دیتا جائے۔ رات دے اندھیرے دے اندر اپنے گھر والے نو نال لیا تے مدینہ چھڑ کے مکے تر گئے۔ صبح ہوئی نا تے مدینے دے گورنر نے اپنے سپاہیاں نو پیچھے لگایا تاکہ عبداللہ بن زبیر نو گرفتار کیتا جائے، مگر جناب عبداللہ بن زبیر دور نکل چکے سن۔ پھر پیغام ملے حضرت امام حسین کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ۔ توجہ کرنا، غور کرنا، میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں احباب سماعت فرماؤ، اللہ پاک میرے سمیت اسا ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ رب العالمین اعلان فرماندے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سونیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیرے کاروبار اندر، مال و جان اندر، رزق اندر خیر و برکت فرمان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیری پریشانیاں دور فرما دیں گے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منورہ دے اندر نے وقت دے گورنر نے آکھیا حسین یزید دے نام تے بیعت کر لا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ فرماندے نے مینوں یزید دے کچھ معاملات چنگے نہیں لگ دے، او دی کچھ زندگی دے اصول چنگے نہیں لگ دے، مینوں انج لگدا وے یزید نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے نو چھڑ بیٹھا ہے، اللہ دے قرآن دے فیصلے نو چھڑ بیٹھا وے، لہذا میں او دے نام تے بیعت نہیں کر سکدا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تے سختی کی دی گئی۔ سیدنا حسین فرماندے نے پھر مینوں کچھ وقت دیتا جائے سوچن واسطے، میں سوچ کے دساں گا میں یزید دی بیعت کرنی ہے کہ نہیں کرنی۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ واپس آ گیا اپنے گھر اندر، گھر والیاں نے پوچھا حسین خیر ہے کیویں پریشان نظر آ رہے ہو؟ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے گھر والے ہو مینوں بار بار مجبور کیتا جا رہے آوے کہ میں یزید دے نام تے بیعت کراؤ، حالانکہ میں دے نام تے بیعت نہیں کرنا چاہتا، حالانکہ میں دے نام تے بیعت نہیں کرنا چاہتا، مگر اگر مدینے رواں گے مدینے دے اندر بیعت کرنا ضروری ہو جائے گی، اگر مدینے رواں گے مدینے دے اندر سختیاں بڑھیاں جان گیاں، اس وجہ تو میرا ارادہ بن گیا وے انج نہ کریے مدینہ منورہ دی سرزمین چھڑ دینے مکہ مکرمہ دے اندر چلے جانے جویں عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ نے مدینہ چھڑے آوے، آپ مکہ مکرمہ کے اندر چلے گئے نے، گھر والے ہم دے کلو مشورہ لیا گیا، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے جدہ مشورہ لیا، گھر والے ہم نے آکیا حسین جی جویں تسی راضی اویں اسی راضی، اگر تسی جانا چاہتے ہو حسین جی پھر بھی اسی تواڈے نال آؤ، اگر تسی رہنا چاہتے ہو
اگر تسی رہنا چاہتے ہو مدینہ منورہ دے اندر اسی پھر بھی تواڈے نال آ۔ حضرت امام حسین رضی اللہ تعالی فرماتے نے اگر مدینے رہنا ہوئے گا تے پھر یزید دے نام تے بیعت کرنا پے گی، لہذا مدینہ منورہ چھڑ دینے آ۔ توجہ کرنا، غور کرنا، رات دا اندھیرا چھا گیا۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے اپنے گھر والے نوں نال لے آوے، سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نے اپنے بچیاں نوں بھی نال لیا، حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے بچیاں نوں بھی نال لیا، سیدہ زینب بنت علی رضی اللہ تعالی عنہ نوں نال لے آوے۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے مدینے دی سرزمین چھڈن دا ارادہ کیتا ہے۔ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ انج کر کے مدینہ منورہ تو باہر جان لگے نے، مدینے دے بازار اندر جا رہے نے، چلدیاں سیدنا حسین دی اکھاں برس رہیاں نے، زارو کتار روئی جا رہے نے۔ چلدیاں نانا پاک دے حجرے پاک دے قریب آئے، نانا پاک دے روضہ پاک دے قریب آئے نے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر دے روضہ پاک دے قریب آئے نے، سیدنا حسین دی اکھاں برس گئیاں نے، زارو کتار روئی جا رہے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روضہ پاک دے قریب ہے، قریب پہنچ کے زارو کتار روئی جا رہے نے، سیدہ زینب بھی روئی جا رہی ہیں نے، آل اطہار بھی روئی جا رہے نے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ رو کے عرض کر دینے، اے نانا جی اگر میں مجبور نہ کیتا جاندہ میں کدے بھی تیرا شہر مدینہ چھڑ کے نہ جاندہ۔ جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، اردگیر تو آنے والے ہو، معزز مہمانوں، پتہ ہے نا جس پنڈ اندر بندہ پیدا ہویا ہوئے، جس پنڈ دے اندر لڑکا پر گزریا ہوئے، جس پنڈ دے اندر بندہ جوان ہویا ہوئے، اس پنڈ نو چھڑنا بڑا اوکھا ہویا کر دے۔ اگر بندہ کتے شہر چلا بھی جاوے بار بار دل کر دے چل یار پنڈ ہو کے آنے اونا گلیاں تے بازاراں دا دیدار کرنے جنہ بازاراں دے اندر ڈگ ڈگ کے ترنا سکھے ہے، ایتے دنیا تے بازار مدینے دے بازار کیسے ہون گے؟ اسی جائیے نا بیت اللہ دے اندر، مدینہ منورہ دے اندر جائیے، مدینہ منورہ دے اندر جا کے پھر جدو واپس آن لگنے مکہ مکرمہ دے والے مدینے دے دن پورے ہو جاندے نے، پھر پتہ چل رہا ہے کہ صبح واپس جانا ہے مکہ مکرمہ دے اندر۔ خدا دی قسم اکھاں بھر جاندیاں نے، چند دن مدینے رہے تے مدینے نو دل ہی دے بیٹھے چند دن مدینے رہے تے مدینہ چھڈن نو دل نہیں کردا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جنہ دا بچپن بھی مدینہ منورہ دے اندر گزریا، جنہ دا لڑکپن بھی مدینہ منورہ دے اندر گزریا، جنہ دی جوانی بھی مدینہ منورہ دے اندر گزری ہے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے نبی پاک دے روضہ پاک دے قریب آئے نے، عرض کرتے نے سونے اگر مینوں مجبور نہ کیتا جاندا میں کدے بھی مدینہ چھڑ کے نہ جاندا۔ اے نانا جی مینوں بڑا دکھی کیتا جا رہے ہے، مینوں بڑا ہی پریشان کیتا جا رہے ہے، ہو سکدے حسین دوبارہ آوے یا نہ آوے، ہو سکدے دوبارہ دا موقع ملے یا نہ ملے۔ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نانے پاک دے روضے تے حاضری دین دے بعد مکہ مکرمہ دا سفر شروع کیتا، چلتے ہیں مکہ مکرمہ دے اندر پہنچ گئے نے۔ ادھر گورنر نو پتہ چلیا کہ حسین بھی مدینہ چھڑ گئے نے، مگر گورنر نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا پیچھا نہیں کیتا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مکہ مکرمہ دے اندر پہنچ گئے، مکے والے بڑے راضی نے، مکے والے بڑے خوش نے، نبی پاک دا نواسا حسین آیا ہے۔ آپ مدینے تو چلے مکہ مکرمہ دے اندر پہنچے تے مکہ مکرمہ دے اندر حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ دے ہاتھ تے لوگ بیعت کر چکے نے، عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ لوگ امیر من چکے نے۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ مکہ مکرمہ دے اندر پہنچے، عبداللہ بن زبیر نے حضرت حسین دا استقبال کیتا، ویلکم آکھیا، جی آیا نو آکھیا، بہترین رہائش دے تمام انتظام کیتا، سارے مکے دے لوگ خوش نے، راضی نے کہ حضرت حسین مدینہ چھڑ کے مکہ مکرمہ دے اندر آ گئے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے سپیکر نہیں چل رہا تیرے کو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو مکہ مکرمہ دے اندر پہنچے نے، اے دے کوفے والے نو پتہ چلے آوے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مکہ مکرمہ دے اندر آ گئے نے، تے کوفے والے نے لیٹر لکھنا شروع کر دیتے نے۔ کسی نے لیٹر لکھے آکے حضرت حسین جی میں تواڈے نال بڑا پیار کرنے والا، میں تواڈے نال بڑی محبت کرنے والا ہاں، حسین جی آ جاؤ کوفے دی سر
سرزمین تے کسی نے لیٹر لکھیا وے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جی میں حضرت علی نال بھی پیار کرنے والا میں حضرت حسن نال بھی پیار کرنے والا حسین جی میں تواڈے نال بھی بڑا پیار کرنا وا آ جاؤ نا کوفے دی سرزمین تے اسی تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہتے ہیں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ وال کسی نے انج لکھیا وے حسین فداک ابی و امی و روحی و جسدی و علی کل شیء ما عندی حسین میرا سب کچھ تواڈے تو فدا گئے میرا سب کچھ تواڈے تو قربان ہے حسین جی آ جاؤ نا کوفے دی سرزمین تے لیٹر آندیاں 18 غدار لیٹر آ گئے نے 18 غدار لیٹر آ گئے نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فکر مند ہو گئے حضرت مسلم بن عقیل نے بلایا وے آپ فرماتے ہیں مسلم بن عقیل 18 غدار لیٹر آ چکے ہیں کوفے والو اے مسلم بن عقیل جانا کوفے دی سرزمین تے چلا جاؤ کوفے دے حالات دا جائزہ لے لاؤ کوفے والے کینا پیار کرنے والے نے کوفے والے کینیاں محبت کرنے والے نے میرے نام تے کوفے والیاں دے کولوں بیعت لینا اگر میرے نام تے بیعت کر دے پھر تسی اوتھے ہی رہنا مینوں لیٹر لکھ دینا تسی کوفے دے اندر رہو گے میرے وال لیٹر آ جائے گا میں لیٹر پڑھ کے اپنا قافلہ توڑ دیاں گا میں بھی کوفے دی سرزمین تے آ جاواں گا حضرت مسلم بن عقیل چل پے نے چلدے جدوں پہنچے نے کوفے دی سرزمین تے کوفے والے نوں پتہ چلے آوے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا قاصد آیا وے کوفے والیاں نے بڑا استقبال کیتا مرد بھی باہر آ گئے تے عورتاں بھی باہر آ گئیاں حضرت مسلم بن عقیل دا دیدار کر رہے نے کوئی ہاتھ پیا چومدا وے کوئی متھے بوسا پیا کردا وے جی آیا نو خوش آمدید اج مسلم بن عقیل آئے نے اج نبی پاک دی آل دا قاصد آیا وے اج نبی پاک دی نسل دا قاصد آیا اج حضرت حسین دا قاصد آیا وے کوئی ہاتھ جناب متھے بوسا پیا کردا کوئی ویلکم تے جی آیا نو پیا کردا حضرت مسلم بن عقیل فرماندے نے کوفے والیو میں حضرت حسین دا قاصد بن کے آیا ہاں میں تواڈے کول حسین دے نام دی بیعت لینا چاہنا ہاں اگر تسی میرے ہاتھ تے بیعت کر دیو گے میں حضرت حسین نو ساری نوعیت دس دیاں گا میں حضرت حسین وا لیٹر لکھ دیاں گا بیعت کرنے واسطے لوگ جوگ در جوگ آ رہے نے حسین دا قاصد آیا وے اگر کسی گھر وچ پتہ چلیا حسین دے نام دی بیعت ہو رہی ہے سارے گھر دا گھر تر پیا اگر کسی بستی اندر پتہ چلیا حسین دا قاصد آیا حسین دے نام دی بیعت آ رہی ہے حسین دے نام دی بیعت کر رہے نے لوگ یہ بستیاں تر پیاں لوگ تر پے جوگ در جوگ بیعت کر دے گئے چلدے ہیں لیٹر لکھن والے 18,000 سڑ بیعت کرنے والے 40,000 ہو چکے نے بیعت کرنے والے 40,000 ہو چکے نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے قاصد نے ویکھیا ماحول بڑا پیارا وے حضرت مسلم بن عقیل نے لیٹر لکھے امام حسین جی آ جاؤ کوفے دی سرزمین تے آ جاؤ کوفے والے تواڈے نال بڑا پیار کردے نے کوفے والے تواڈے نال بڑی محبت کردے نے کوفے والے تواڈا انتظار پہ کردے نے کوفے والے تواڈا راستہ پہ تکدے نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جی آ جاؤ نا کوفے دے اندر ادھر لیٹر لکھ دیتا گیا وے ادھر کسی نے یزید نو دسیا یزید کوفے دے اندر حسین دی بیعت ہو رہی ہے حسین دے نام دی بیعت ہو رہی ہے جڑا کوفے دا گورنر نعمان بن بشیر او تے بڑا نرم آدمی ہے حضرت حسین نال محبت کرنے والے آل اطہار نال محبت کرنے والے آل اطہار نال پیار کرنے والے وہ کدے بھی حسین دے خلاف نہیں جائے گا کدے بھی حسین دے خلاف ایکشن نہیں لے گا ایسا بندہ مقرر کیتا جاوے جڑا حضرت حسین دے مخالفت کرنے والا جڑا حضرت حسین دے مخالف اٹھن والا جڑا انتہائی سخت ذہن دا بندہ ہوے یزید نے بلایا عبید اللہ ابن زیاد نو آکھیا عبید اللہ ابن زیاد اے علاقہ بھی میں تینوں جینا دینا چاہنا وا آ جا جلدی چلا جا کوفے دی سرزمین تے چلا جا نعمان بن بشیر نو ہٹا کے تو گورنر بن جاؤ اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی بیعت توڑوا دے جنہاں لوکاں نے حسین دی بیعت کیتی ہے انہاں تے سختی کیتی جاوے تاکہ وہ بیعت توڑ دیون اگر بیعت نہ توڑن تے انہاں نال جنگ کیتی
جاوے عبید اللہ ابن زیاد چلے آوے توجہ کرنا غور کرنا عبید اللہ ابن زیاد چلے اے جناب چل دے ہیں جدو کوفے دے قریب پہنچے آوے انہیں اپنے چہرے تے کپڑا کیتے اپنے چہرے نے چھپایا ہوئے جدو کوفے دے اندر داخل ہوئے آوے لوگ ابتدار پہ کر دے سن آل نبی دا لوگ ابتدار پہ کر دے سن حضرت حسین بن علی بن ابی طالب دا لوگ ابتدار پہ کر دے سن سیدہ فاطمہ بن لخت جگر دا کون حسین ہے جنہ دا اٹھنا بھی آلہ جنہ دا بیٹھنا بھی آلہ جنہ دا چلنا بھی آلہ جنہ دا ٹھہرنا بھی آلہ جنہ دی عبادت بھی آلہ جنہ دی ریاضت بھی آلہ جنہ دا سجدہ بھی آلہ جنہ دا رکوع بھی آلہ جنہ دا حسد بھی آلہ جنہ دا نسب بھی آلہ کون حسین ہے جنہ باپ بھی آلہ جنہ ماں بھی آلہ جنہ نانا بھی آلہ جنہ نانی بھی آلہ جنہ اے جہان بھی آلہ جنہ اگلا جہان بھی حضرت حسین کہہ دو رضی اللہ ہو مل کے کہو رضی اللہ ہو کہ حسن سونا حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا حسن سونا حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا نباسے رسول دے نبوں پیارے نباسے رسول دے نبوں پیارے صدیق عمر دی اکھیاں دے تارے نباسے رسول دے نبوں پیارے صدیق عمر دی اکھیاں دے تارے خالو جناح دا ذوالنورین سونا خالو جناح دا ذوالنورین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا حسن سونا حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا جنتی جوانا دے سردار گن جنتی جوانا دے سردار گن مومنان دے دلان دی بہار گن جنتی جوانا دے سردار گن مومنان دے دلان دی بغار گن زینب دبائی حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا حسن سونا حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا لوگ انتظار کر رہے سن حضرت حسین بن علی کہہ دے رضی اللہ ہو تھوڑا پانی پاؤ تعالیٰ تے عبید اللہ ابن زیاد نے چہرہ چھپایا ہے چہرے تے کپڑا کیتا ہے تے جدو داخل ہویا نا کوفے اندر تے لوگ کہنے لگے السلام علیکم یا ابن رسول اللہ اوے نبی پاک دے نواسے تیرے تے لکھاں سلام ہوون اوے نبی پاک دے نواسے تیرا تے سی شدت دے نال انتظار کر رہے سان حضرت امام حسین تے مکہ مکرمہ دے اندر سے تے لوگاں نے سمجھیا کہ حسین آ گیا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دا قاصد حضرت مسلم بن عقیل جناب نا کوفہ دی سرزمین دے ادھر عبید اللہ ابن زیاد آئے اپنے چہرے تے کپڑا کیتا ہویا وے لوگ جوگ در جوگ آ رہے نے آندے نے السلام علیکم یا ابن رسول اللہ اے نبی پاک دے نواسے تیرے تے لکھاں سلام ہوئے اے نبی پاک دے نواسے تیرے تے لکھاں سلام ہوئے عبید اللہ ابن زیاد چل دے ہیں گورنر خوش دے سامنے چلا گیا ادھر کوفے دے لوگ سارے باغیر آ گئے نے جدو عبید اللہ ابن زیاد نے اپنے چہرے تو کپڑا کٹایا لوگ پریشان ہو گئے نے لوگاں دے چہرے دا رنگ بدل گیا لوگ انتہائی پریشان ہو گئے لوگ جان گئے نے عبید اللہ ابن زیاد تے بڑا ظالم بندہ ہے عبید اللہ
ابن زیاد تے بڑا سخت آدمی ہے، ان لوگوں کو پتہ چل گیا وے یزید نو خبر ہوگی یہ ساڈی حرکت دی، لوگ واپس اپنے اپنے گھروں جا رہے ہیں، لیکن عبید اللہ ابن زیاد نے آکھیا رک جاؤ میری گل سن لو، مینوں پتہ چلے آوے کہ ہن جناب کوفے دے اندر حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے نام دی بیعت ہو رہی ہے، خبردار خبردار جڑا حسین دے نام دی بیعت کرے گا، جیڑا حسین دے نام دی بیعت کرے گا میں عبید اللہ ابن زیاد دا سر تن تو جدا کر دیاں گا۔ حسین دے نام دی جنہاں نے بیعت کی دیئے اپنی بیعت توڑ کے واپس یزید دے نام تے بیعت کر لو، جیڑے حسین دے نام تے بیعت رکھڑ کے یاد رکھو نا انہاں دے بچیاں نو میں یتیم کر دیاں گا، انہاں دے گھراں نو اگ لا دیاں گا، جلا دیاں گا، انہاں دے گھراں نو ختم کر دیاں گا، اور جڑے یزید دے نام تے بیعت کرن گے انہاں نو مال بھی ملے گا، انہاں دی حفاظت بھی کی جائے گی، اور لوگ بدرن لگ گئے نے حضرت حسین دی بیعت توڑن لگے نے، چلدے ہیں ادھر جناب مسلم بن عقیل نے کوفے دی مسجد اندر نماز پڑھا رہے نے، نماز پڑھنے والے پیچھے بڑے لوگ شاید نماز پڑھاندیاں زور دی نماز پڑھائی تے تھوڑے لوگ ہو گئے، عصر دی پڑھائی اور کم ہو گئے، مغرب دی نماز پڑھائی اور کم ہو گئے، عشاء دی نماز ادا کر رہے ہیں، سلام پھیرے آوے پیچھے 4-5 آدمی کھڑے نے، حضرت مسلم بن عقیل فرماتے ہیں خیر آج اتنے مختصر لوگ ایک دن دے اندر ہی ہو گئے نے، آخر وجہ کی ہے انہاں نے آکھیا مسلم بن عقیل اسی بھی جا رہے ہیں مگر تینوں پیغام دے کے جا رہے ہیں اپنی جان بچا کے نکل جا، چلا جا مکہ مکرمہ دے اندر، حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو روک دے، وہ حسین کوفے دے اندر نہ آئیو، حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ حضرت مسلم بن عقیل فرماتے ہیں یار پھر انج کرو نا ایک چھوٹا دیا احسان کر دے، وہ اج دی رات مینوں کسے گھر اندر پناہ دے دے، وہ اج دی رات مینوں کسے گھر اندر چھپا دے، وہ جدوں صبح دا سورج چڑھے گا میں چلا جاواں گا مکہ مکرمہ دے راستے وال، جتھے بھی مینوں حسین مل گئے میں حضرت حسین نو واپس لے جاواں گا، میں حضرت حسین نو مدینہ اندر یا مکہ مکرمہ دے اندر لے کے تر جاواں گا، اج دی رات مینوں چھپا لو نا۔ انہاں نے آکھیا حسین جی اسی اپنے بچے یتیم نہیں کرانا چاہندے، اسی اپنے ساتھاں تو جدا نہیں کروانا چاہندے، اسی تانوں کتے بھی نہیں رکھ سکدے، اے سارے نس گئے نے۔ حضرت مسلم بن عقیل نو پتہ چلے ہے عبید اللہ ابن زیاد دے سپاہی تلاش کر رہے نے، حضرت مسلم بن عقیل دوڑ پے نے، جناب کوفے دے بازار نے کوفے دیاں گلیاں نے، اے نوجوانو جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، ارد گرد تو آنے والے ہو معزز مہمانو، انشاءاللہ پردیس اندر کوئی بندہ رول نہ جاوے، انشاءاللہ پردیس اندر کوئی بندہ دکھی نہ ہو جاوے۔ حضرت مسلم بن عقیل چلدے ایک دروازے تے گئے نے، دروازے تے دستک دی دیئے، اندروں آواز آئی ہے کون؟ آپ فرماتے ہیں میں مسلم بن عقیل خیر کیویں آئے ہو؟ فرماتے ہیں آج دی رات اپنے گھر اندر پناہ دے دے، وہ انہاں نے اپنے گھر دا دروازہ بند کر لیا، ساڈے گھر اندر تواڈے واسطے کوئی جگہ نہیں ہے، دوسرے دروازے تے گئے نے، فرمایا مینوں اپنے گھر اندر پناہ لے دین دے، وہ صبح دا سورج چڑھے گا جڑا قافلہ مکہ مکرمہ والے جائے گا میں مسلم بن عقیل دے نال ہی تر جاواں گا۔ انہاں نے بھی اپنے گھر دے دروازے بند کر لے، چلدے بڑے بڑے دروازے تے دستک دی ہے مگر کسی نے دروازہ نہیں کھولیا۔ حضرت مسلم بن عقیل نالے دوڑ دے جا رہے نے، نالے فرماندے نے کوفے والے ہو او تہاڈیاں محبتاں کتھے گئیاں، او تہاڈا پیار کتھے گیا، تسی تے حسین دے آتے بیعت کرن والے سو، اج مینوں اپنے گھر اندر پناہ بھی نہیں لین دیندے ہو۔ حضرت مسلم بن عقیل نو ٹھڈایا اج کر کے زمین تے گرے نے، ایک دروازے دی دلیل نال سر لگیا، سر دے اندر خون دا فوارہ جاری ہو گیا وے۔ حضرت مسلم بن عقیل دی اکھاں برس گئیاں نے، زخم دے درد دی وجہ تو سسکیاں نکل رہیاں نے، رو کے فرماندے نے ہائے کوئی ہے جڑا پانی پلا دے وے، ہے کوئی جڑا پانی پلا دے وے، اے گھر امی خانی دا گھر ہے۔ امی خانی نے دروازہ کھولیا، آکھیا کون ہے ادھی رات ساڈے دروازے تے روڑ والا، کون ہے ساڈے دروازے تے سسکیاں لین والا؟ آپ فرماندے نے نہیں اماں میں مسلم بن عقیل امام حسین دا قاصد، اج مینوں کوئی اپنے گھر اندر رکھن واسطے تیار نہیں ہے، اگر پانی ہے تے دے دے نا۔ امی خانی نے مسلم بن عقیل نو اٹھایا اپنے گھر اندر لے کے گئیاں نے، فرماندیاں نے صدقے جاواں قربان جاواں اج ساڈے دروازے تے آلے اتار آئے نے، اج ساڈے دروازے تے حضرت حسین دا قاصد آیا ہے، اج ساڈے دروازے تے مسلم بن عقیل آئے نے۔ حضرت مسلم بن عقیل نے زخم تے مرم پٹی کر رہی نے، مسلم بن عقیل تنہا بیٹھے کلے بیٹھے نے، پتہ ہے نا جدو بندہ کلا بیٹھا ہوئے پردیس اندر بندہ
دکھی تے پریشان ہو جاوے پھر اپنا وطن تے یاد آیا کر دینا اپنی ادیاں محبتاں تے ستایا کر دیا نینا حضرت مسلم بن عقیل رحمہ اللہ اج کر کے وطن یاد آ گیا اج پردیس اندر رول گیا کوئی بچان والا نہیں ہے کوئی سہارا دین والا نہیں ہے حضرت مسلم بن عقیل دی ہچکیاں بج گئیاں زاروں کتاب ہوئی جا رہے نے ام خانی دا بیٹا اٹھیا آکھیا ماں کون ہے ساڈے گھر اندر رون والا کون ہے ساڈے گھر اندر ہچکیاں لین والا آکھیا پترا تیرو خدا دا واسطہ ہی کسے نو نہ دسی اج ساڈے گھر اندر آلے اطہار آئے نے اج ساڈے گھر اندر مسلم بن عقیل آیا وے حضرت امام حسین دا قاصد ہے بیٹا صبح ہوئے گی مسلم بن عقیل چلے جان گے اے دوڑ کے قریب آئے حضرت مسلم بن عقیل دی ہتھاں تے بوسا کیتا متھے تے بوسا کیتا آکھیا میں صدقے جاواں قربان جاواں ساڈے گھر اندر آلے اطہار آئے نے جلدی جناب وضو کر لگ گیا ماں نے آکھیا خیر ماں جی میں 2 نفل نماز پڑھنا چاہنا شکرانے دے ماں نے مصلی بچھا کے دیتا اندر نہیں ماں ایتھے نہیں پڑھنا چاہتا میرا دل کرتا ہے میں حضرت علی دی مسجد اندر جا کے نماز پڑھا ماں نے اپنے پتر تے بھروسہ کر لیا ماں نے دروازہ کھولیا وے اید بدبخت دوڑ دیاں عبید اللہ نے زیاد دے دروازے دے پہنچیا عبید اللہ نے زیاد دعا دے او تیرا سپاہی میرے کولے چاند پیسے دے دے تے تیرا سپاہی پکڑا دینا تیرا شکار پکڑا دینا وا جنہوں تسی تلاش کر رہے ہو میں دسنا وا میں انہوں گرفتار کروا دینا وا چاند سکیاں دی خاطر حضرت مسلم بن عقیل نو گرفتار کروا لیا ادھر مسلم بن عقیل نو ہتکڑیاں لگ گئیاں نے اتنی دیر نو آپ نے ایک لیٹر لکھیا آکھیا نہیں ام خانی ہو سکتا ہے کہ صبح دا سورج چڑھے تے میں زندہ نہ رواں اے جڑا لیٹر ہے جڑا قافلہ مکہ مکرمہ والے جاوے اے لیٹر انہاں دے ہاتھ دھو دینا ایدے تے لکھیا وے حسین دی کوفے اندر نہ آو کوفے والے بڑے بے وفا نکلے نے کوفے والے بڑے دغا باز نکلے نے حضرت مسلم بن عقیل کو گرفتار کر لیا گیا ہے چل دیا گورنر خوش اندر پہنچ گئے نے جدو گورنر خوش اندر پہنچے تے کوفیاں نو پتہ چلیا مسلم بن عقیل نو قیدی بنا دیا گیا ہے سارے دے سارے باقر آ گئے اور گورنر ہاؤس نو گھیرا پا لیا گورنر ہاؤس نو گھیرا پا کے نا آندنے عبید اللہ ابن زیاد اگر تو حسین دے قاصد نو نہ چھڑیا اسی تیرے نال جنگ کران گے لڑائی کران گے تینوں قتل کر دیاں گے مسلم بن عقیل نو رہا کروا لواں گے بہتر یہ ہوئی ہے کہ مسلم بن عقیل نو آزاد کر دے لیکن عبید اللہ ابن زیاد کوفے والیاں نو جاندا سی کنے ایک بہادر نے کنے ایک بہادر نہیں عبید اللہ ابن زیاد جاندا سی انہیں مسلم بن عقیل حضرت حسین دے قاصد نو پکڑیا انہوں نے شہید کر کے نا تے اپنے سپاہیاں نو آکھیا میرے مقام دی چھت تو بازار اندر انہاں دی میت سٹ دے جدو مسلم بن عقیل دی میت نو بازار اندر سٹیا گیا تے بیڈے بدبخت سن بجائے عبید اللہ ابن زیاد دے نال جنگ کرن دے بجائے مسلم بن عقیل دی میت نو اٹھان دے سارے اپنے اپنے گھرانوں تر پے کسی نے مڑ کے مسلم بن عقیل دی میت ول بھی نہ ویکھیا مورخین لکھ دے نہیں جی لگدا سی جی مسلم بن عقیل نو چھڑان نہیں انہاں نو شہید کروان آئے سن میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا ادھر حضرت مسلم بن عقیل دنیا تو رخصت ہو گئے نے ادھر مکہ مکرمہ دے اندر لیٹر پہنچیا پہلا لیٹر پہنچیا حسین جی آ جاؤ کوفے دے اندر کوفے والے بڑی محبت کرنے والے کوفے والے بڑا پیار کرنے والے کوفے والے دیالے اطہار دے انتظار پہ کر دے نے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے تیاریاں کر لیاں نے حضرت حسین نے تیاریاں کی دیاں نے نبی پاک دے مقدس صحابہ کرام کو پتہ چلیا حضرت عبداللہ بن زبیر آئے نے آپ فرماتے ہیں حسین جی ایج کرو نا مکہ مکرمہ چھڑ کے نہ جاؤ مکے والے نے میرے ہاتھے بیعت کیجئے اگر چاہو تے میں عبداللہ بن زبیر تواڈے ہاتھے بیعت کر لواں لیکن مکہ مکرمہ چھڑ کے نہ جاؤ اسی تے بڑے خوش نصیب ہاں اسی تے بڑے مقدر والے ہاں جنہاں کول نبی پاک دا نواسا آئے جنہاں دے کول حضرت حسین آئے نے جنہاں دے بارے اندر میں گلی گلی نگر نگر کا کرنا وا ویکھی جا کی اندر
بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا اسواری بن جی دی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدا میں حسین دے انداز ورگا 72 کٹ گئے تے شکوا نہ کرے حسین صبر کوئی نہیں حسین دے نال ورگا او کے شہید تے رتبہ بلند پایا کوئی غازی کوئی نہیں حسین دی مثال ورگا حضرت حسین رضی اللہ تعالی فرماندے نے عبداللہ میں ہن ارادہ کر چکیا مسلم بن عقیل میرا انتظار کر رہے نے میں انہوں نے کیا سی کہ اگر لوگ میرے نام تے بیعت کرم تے تسی واپس نہ آنا میرے آن دے انتظار کر تے میں انہوں نے وعدہ کیتا سی کہ میں ضرور تواڈے کول آواں گا مسلم بن عقیل میرا انتظار کر رہے نے لہذا میں جاواں گا حضرت عبداللہ بن عباس کہہ دو رضی اللہ تعالی چونکہ آپ دے قریبی سے گہرا تعلق سی رشتہ داری سے عبداللہ بن عباس فرماندے نے اے میرے چچا زاد بھائی حسین رضی اللہ تعالی اگر میں نے پتہ ہوئے کہ میں تواڈی سواری دی سامنے لمحہ پہ جاواں لیٹ جاواں کہ میرے تو گزر کے جانا جے تے تسی رک جاؤ گے تے عبداللہ بن عباس یہ کام کرن لئی بھی تیار ہے مگر کوفے نہ جاؤ کوفے والیاں نے حضرت علی نال وفا نہیں کی تھی کوفے والیاں نے حضرت حسن نال وفا نہیں کی تھی بعض لوگ آکھدے نے تنزیہ طور تے بھی گل کردے نے اینے صحابہ نے روکیا سی حسین رکے کیوں نہ میں کیا جڑا فرشتہ مصطفیٰ کو لا کے دس گیا سی کہ حسین کربلا اندر شہید کیتا جائے گا اس حدیث نو زندہ کنے کرنا سی وہ پیغمبر نو جڑا پیغام ملیا سی وہ پیغام پورا کنے کرنا سی میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دا قافلہ چلے آؤ ادھر قافلہ تر پہ آوے چلتے ہیں راستے دے اندر ایک قافلہ ملیا جڑا قافلہ واپس آ رہا ہے کوفے دی سرزمین تو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اس قافلے دے وچ ایک شاعر ملیا عرض کردا ہے حسین جی میں کوفے والوں آ رہا ہوں ایک لیٹر ہے جڑا مسلم بن عقیل نے لکھیا ہے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے لیٹر پڑھیا ادھر تے لکھیا ہے حسین جی ہو سکتا ہے میں گرفتار ہو جاواں حسین جی کوفے دے اندر نہ آنا کوفے والے پیار کرنے والے نہیں نے کوفے والے تے بڑے بے وفا نکلے نے کوفے والے تے بڑے دغا باز نکلے نے حضرت حسین رضی اللہ تعالی فرماندے نے شاعر ذرا دسنا مسلم بن عقیل دا کی حال ہے ایدی نظراں چک گئیاں نے اکھاں دے وچ آنسو جاری ہو گئے نے عرض کردا حسین جی کی پوچھ رہے ہو مسلم بن عقیل نو شہید کر دتا گیا وے حضرت مسلم بن عقیل اللہ نو پیارے ہو گئے نے امام حسین دی اکھاں برس گئیاں نے قافلے والے بھی زارو کتار ہون لگے نے حضرت مسلم بن عقیل دے بھائیاں نو غصہ آیا آکھیا حسین جی اگر تسی واپس جانا چاہندے ہو تے چلے جاؤ مگر اسی واپس نہیں جاواں گے اسی اپنے بھائی مسلم بن عقیل دا بدلہ لے کے جاواں گے حضرت حسین فرماتے نے اے مسلم بن عقیل دے بھائیو اے کیویں ہو سکدا وے مسلم میرا قاصد ہوے اونوں بغیر کسی وجہ دے شہید کر دتا جاوے حسین پھر واپس اڑ جاوے یہ نہیں ہو سکتا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا قافلہ اگے تورے آوے ادھر عبید اللہ ابن زیاد نو پتہ چل گیا امام حسین آ رہے نے انہیں لشکر بھیجیا غر تمیمی دا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ پہنچے نے جدو پہنچے راستے دے اندر غر تمیمی دا لشکر پہنچیا حضرت حسین نے روک لیا گیا اے بعد لوگ آگ دینے ذرا مکہ مکرمہ تو ایک راستہ کوفے نو نکل لے یہ راستہ کوفے والا سجی ہے کھبی سیٹ تے وے اور سجی سیٹ تے شام والا راستہ وے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جس مقام تے شہید ہوئے نے شام والا راستہ ہے ایک کربلا دی سرزمین ہے کربلا دی سرزمین شام والے راستے تے وے بعد لوگ آگے حسین کوفے اندر نہیں جا رہے سر حسین تے شام اندر جا رہے سر میں آکھیا تاریخ دا مطالعہ کرو اور تمیمی دا لشکر آیا وے انہیں کوفے دے راستے تے حسین نو روک لیا میں تو کوفے دے اندر نہیں جان دینا بیعت کرو نہ یزید دے نام تے بیعت کرو حضرت امام
حسین رضی اللہ تعالیٰ عنہ نے پھر کوفے دا راستہ چھڑ دیتا تے شام دے راستے پہ گئے. حضرت حسین شام وال تر پے نے. چلدیاں جدو کربلا دی سرزمین تے پہنچے نے عمر بن صاحب دا لشکر آیا وے. انہیں گھیرا پا لیا. حسین جی انہی دیر تک تسی قدم نہیں چک سکتے جنہیں دیر تک یزید دے نام تے بیعت نہیں کر لیں دے. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے تیرے پیغام دیتے نے. آپ فرماندے نے پہلی بات ہے وے میں واقعت جانتے وہ مدینہ منورہ دے اندر میں اپنے نام پاک دے شہر اندر رواں گا اللہ دا ذکر کراں گا. اگر ایک گل بھی منظور نہیں ہے پھر میں کافراں دی سرحد ول جان دے وہ میں کافراں دے نال لڑدیاں شہید ہو جاواں گا. اگر یہ بات بھی منظور نہیں ہے پھر میں جناب یزید دے کول جان دے وہ میں اپنا معاملہ یزید نال طے کر لواں گا اپنا معاملہ یزید نال حل کر لواں گا. مگر انہاں نے آکھے انج نہیں ہو سکدا. عمر بن سعد نے لیٹر لکھیا. عبید اللہ نے زیاد نے شرط لکھیا نے. عبید اللہ نے زیاد دے کول شمر ذل جو شر بیٹھا ہے آندا ہے اے عبید اللہ نے زیاد حسین اج بڑا مجبور ہے. حسین اج بڑا مجبور ہے کیونکہ حسین کلا نہیں آیا. حسین دے نال اودیاں بیویاں بھی نے. حسین دے نال اودیاں بہناں بھی نے. حسین دے نال اودے بیٹے بھی نے. حسین دے نال اودیاں دھیاں بھی نے. اج حسین بڑا مجبور ہے. اج جتنا جلدی ہو سکے اس مجبوری تو فائدہ اٹھایا جاوے. جتنا جلدی ہو سکے حسین دے کول یزید دے نام تے بیعت لئی جاوے. شمر دل جوشن دا لشکر نکلیا. چلدیاں دریا فرات دے کنارے آیا وے. انج کر کے دریا دیاں سائیڈاں تے فوجاں دے پیرا لگا دیتے نے. حسین واسطے پانی بند ہے. جنگل دے درندیاں واسطے پانی آوے. پرندیاں واسطے پانی آوے. چنگیاں واسطے پانی آوے. مندیاں واسطے پانی آوے. مگر آل رسول واسطے پانی بند ہے. حضرت عباس نو بھیجیا پانی لین واسطے. جدو پانی لین گئے تے حالات دا جائزہ لے کے واپس مڑ آئے. آپ فرماندے نے دریا دے کنارے تے فوجاں دے پہرے نے پانی تے بند ہے. حسین فرماندے نے مخالف دی جنگ دا جدو ارادہ ہوئے پھر وہ اپنی مخالف دا پانی بند کر دیتا ہے. حضرت حسین سمجھ گئے یہ صلح کرنے والے لوگ نہیں ہے تے جنگ کرنے والے. جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ رات اپنے خیمے اندر سب نو بلایا. اپنے پتیجیاں نو بھی بلایا. مسلم بن عقیل دے پائیاں نو بھی بلایا. مسلم بن عقیل دے بیٹیاں نو بھی بلایا. اس خیمے اندر چھوٹے چھوٹے بچے بھی موجود نے. ضعیف بھی موجود نے. جوان بھی موجود نے. مرد بھی موجود نے. عورتاں بھی موجود نے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے قافلے والے ہو یہ سوچ نہیں سی جو نظام سامنے آئے. میں حسین اجازت دینا جیڑا جیڑا واپس جانا چاہتا ہے چلا جائے. صبح دے دن شاید جنگ دا دن ہوئے. میں حسین نہیں چاہتا کہ کوئی مجبور ہو کہ حسین دے نام تے شہید ہوئے. حسین کھلی اجازت دیتا ہے جیڑا واپس جانا چاہتا ہے اٹھ کے چلا جائے. اتنی بات کہہ کے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے چراغ نو بند کر دیتا. دیے نو بند کر دیتا. روشنی ختم کر دیتی. اندھیرا چھا گیا. اس وجہ تو ہو سکتا ہے کہ حسین تو شرم دا ماریا نہ اٹھ گیا ہوئے. جدو اندھیرا ہو جائے گا جدا دل کرے گا خاموشی نال خیمے چ نکل جائے گا. حسین دی طرف اجازت ہے. تھوڑی دیر انتظار کرن دے بعد سیدنا حسین نے جدو دیا جلایا چراغ جلایا نظر ماری چھوٹے چھوٹے بچے بھی بیٹھے سن. ضعیف بھی بیٹھے سن. مرد بھی بیٹھے سن. عورتیں بھی بیٹھیاں سن. فرمایا گئے کیوں نہیں؟ آخیا حسین کیویں ہو سکتا ہے نبی دا نواسا کربلا دی سرزمین پہ ہوئے کہ اسی کربلا دی سرزمین چھڑ کے چلے جائیں. اللہ اکبر. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ خوش ہو گئے راضی ہو گئے نے. ساری رات آپ بھی قرآن پڑھتے رہتے نماز نفل ادا کرتے رہے. آل اطہار بھی قرآن دیاں تلاوتاں کرتے رہتے نماز نفل ادا کرتے رہے. تہجد دی نماز اندر رو رو کے اپنے رب کول دعاواں کرتے رہے. جدوں صبح دا سورج چڑھیا وے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ فرماتے نے خیمے والے ہو میرا دل کردا وے میں ایک مرتبہ پھر انہاں دے نال مخاطب ہو جاواں. ہو سکدا ہے کسی
بچے دے دل اندر نرمی پیدا ہو جاوے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھوڑے تے سوار ہوئے نے، میدان کربلا دے اندر آئے نے۔ ادھر خود تمیمی دا لشکر ہے، ادھر عمر بن سعد دا لشکر ہے، ادھر سمر دل جوشم دا لشکر ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ فرماتے ہیں اے کوفے والے ہو، کیوں میری جان دے دشمن بن گئے ہو؟ کیوں میرے تے تلوار چلانا چاہتے ہو؟ کیا تسی میرے مقام تے مرتبے رو نہیں جانتے؟ میں او کوئی حسین ہاں جنہوں نانے پاک اپنے کندھیاں تے اٹھایا کر دے سن۔ میں او کوئی حسین ہاں جنہوں سیدہ فاطمہ اپنے گودم دے لٹایا کر دیا سن۔ میں او کوئی حسین ہاں جدے بارے اندر میرے پیغمبر نے فرمایا جڑا حسین دا دشمن ہے او محمد دا دشمن ہے، جڑا حسین نال محبت کرنے والا او محمد رسول اللہ نال محبت کرنے والا۔ میں او کوئی حسین ہاں جدے بارے اندر میرے نانا نے فرمایا حسین منی و انا من الحسین، حسین میرے وچ ہوئے تے میں حسین وچ ہاں۔ میں او کوئی حسین ہاں جدے بارے اندر نانا پاک نے فرمایا حسین تے جنت دے جواناں دا سردار ہے۔ اوے میری شان نو نہیں ہو جان دے، میرے مقام نو نہیں ہو جان دے، نہ چلواؤ نہ چلاؤ تلوارا، نہ جنگ کرو نہ لڑائی کرو۔ انہاں نے آکھیا حسین جی یا تے یزید دے نام تے بیعت کر لو یا پھر اج جنگ ہو کے رہ گئی۔ انہاں سمجھیا حسین بڑا مجبور ہے، ایدیاں بیویاں نال نے، ایدیاں بہناں نال نے، ایدے چھوٹے چھوٹے بچے نال نے۔ حسین جنگ نہیں کرے گا، حسین جھک جائے گا، حسین سر جھکا لے گا۔ مگر انہاں نوں اے نہیں پتا حسین تے علی بن ابی طالب دا پتر ہے، علی نہیں جھکیا حسین کیویں جھک سکدا ہے؟ انہاں نوں اے نہیں پتا حضرت حسین تے سیدنا جناب محمد رسول اللہ تے نواسے نے جدوں نبی پاک نہیں جھکے حسین کیویں جھک سکدا ہے؟ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ پہ اندر گئے نے، آپ نے زرہ پہنی ہے، حضرت حسن دے بیٹے قریب آئے نے، عرض کرتے ہیں چچا حسین پہلے کربلا دے میدان اندر تسی نہیں جاؤ گے، پہلے کربلا دے میدان اندر اسی جاواں گے، کتے اجنا ہوئے قیامت والے دن بابا حسن ساڈے کولوں سوال نہ کر لوے تواڈے تو قبل تواڈا چچا حسین شہید ہو گیا، تسی میرے حسین تو قربان کیوں نہ ہو گئے؟ تسی میرے حسین دا دفاع کیوں نہ کیتا؟ حضرت ابو بکر بن حسن رضی اللہ تعالیٰ عنہ نکلے نے، انہاں باغیاں دا مقابلہ کرتے ہیں اللہ تے راستے اندر جام شہادت پی گئے۔ حضرت عمر بن حسن نکلے نے، لڑدیاں شہید ہو گئے نے۔ حضرت عثمان بن حسن نکلے نے، لڑدیاں شہید ہو گئے نے۔ ادھر مسلم بن عقیل دے پائی آئے نے، میدان کربلا دے اندر لڑدیاں جام شہادت پی رہے نے۔ یہ چلدیاں ادھر خیمے دے اندر بچیاں تے رون دی آواز آ گئی ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ واپس گئے نے، آپ فرماتے ہیں اصبر اوے صبر کرو، کیوں رو رہے ہو؟ کیوں تواڈیاں اکھاں برس رہیاں نے؟ اے ننھا شہزادہ علی اصغر کیوں رو رہے ہیں؟ سیدہ زینب عرض کردیاں نے حسین جی کی پوچھ دے ہو؟ اے تواڈا لال پیاس دی وجہ تو رو رہے ہیں، پانی نہیں مل رہا، کربلا دی گرمی برداشت نہیں ہو رہی، زمین بھی بڑی گرم ہے، سورج بھی بڑی شدید تپش اندر ہے، اتنی گرمی شہزادے تو برداشت نہیں ہو رہی۔ حضرت امام حسین دی اکھاں برس گئیاں نے۔ اولاداں والے ہو جاندے ہو نا، پتراں دے دکھ ماپیاں کولوں نہیں ویکھے جاندے، بچیاں دیاں پریشانیاں ماں باپ کول برداشت نہیں کیتیاں جاندیاں۔ حضرت امام حسین نے عہد کر کے علی اصغر نو اٹھایا ہے، فرماندے نے میرا بیٹا میریاں باواں دے اندر دے دے وہ، میں سوال کراں گا، کوئی تے میری علی اصغر تے ترس کھا جائے گا، کوئی تے میرے لال نو پانی پلا دے گا۔ عہد کر کے علی اصغر نو اٹھایا ہے، میدان کربلا دے اندر لے کے آئے نے۔ آپ فرماندے نے کوفے والے ہو میرے نال تے تواڈی لڑائی ہوئے گی، میرے نال تے تواڈی جنگ ہوئے گی، پر آ میرے شہزادے دا کی گناہ ہے؟ آ میرے شہزادے دیاں کی غلطیاں نے؟ میرے ننے علی اصغر نو پانی پلا دے وہ، میں 2 گھٹ پانی دا سوال کرنا وا، میرا بچہ تڑپ رہا وے، میرا لال تڑپ رہا وے، میرا بیٹا علی اصغر تڑپ رہا وے، کوئی ہے جڑا میرے پتر نو 2 گھٹ پانی پلا دے وہ؟ میں حسین وعدہ کرنا وا قیامت والا دن ہوئے گا، میں اپنے نانے پاک دے حوض دے اس بندے نو لے کے جاواں گا، میں آکھاں گا نانا جی اے او بندہ ہے جنہیں میرے علی اصغر نو پانی پلایا، جنہیں میری علی اصغر تے رحم کیتا، انہوں نبی پاک دے حوض تے سیروں کے جام کوثر پلایا جائے گا۔ یہ تینوں ایک باغی اگے بڑے آوے، انہیں زور نہ
نال تیر مارے ہے، اے تیر علی اصغر دی گردن اندر لگا، دوسری سائڈ تو باہر آ گیا، ادھر خون دا فوارہ نکلیا، ادھر حسین دی اکھاں برس گئیاں نے، اینج کر کے خون دے نال اپنا چلو بھریا تے آسمان ول کیتا، نالے زارو کتار روئی جا رہے نے، نالے فرماندے نے اللہ حسین تیری رضا تے راضی ہے، کہنا تے ربا جویں تو راضی اوے حسین راضی، یا اللہ جویں تو راضی ہے اوے حسین راضی ہے۔ آج میرا ننھا شہزادہ میرے ہتھاں دے اندر تڑپ رہا ہے، آج میرا لال میرے ہتھاں دے اندر تڑپ رہا ہے، میں اپنے بچے واسطے کچھ نہیں کر سکیا، میں اپنے لال واسطے کچھ نہیں کر سکیا، اللہ میں تیری رضا پہ راضی ہاں، اللہ میں تیری رضا پہ راضی ہاں۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اے جناب علی اصغر نو اٹھایا ہے، واپس خیمے اندر لے کے گئے، عورتیں انتظار پیاں کر دیاں سن، علی اصغر نو پانی مل جائے گا، علی اصغر خاموش ہو گئے، لگتا ہے کسی نے پانی پلا دیتا ہے، جدو علی اصغر دی اج میت لے آئے گی خیمے دے اندر، عورتاں دی چیخ پکار زارو کتار روح لگ گئی آنے، اوہ ظالموں آج حسین دے لال تے بھی کسی نے ترس نہیں کھادا، آج حسین دے بچے تے بھی کسی نے رحم نہیں آیا، اس شہزادے دا کی گناہ سی، اس بچے دیاں کی غلطیاں سائل۔ حضرت امام حسین رضی اللہ تعالی فرماندے نے وہ ایک نام خیمے والیوں عورتوں تے بچیوں صبر کرنا آزمائش دا وقت آ گیا وے، ثابت قدم رہن دا وقت آ گیا وے، پریشان نہیں ہونا، صبر کرنے، اگر حسین شہید ہو جاوے واہ ویلا نہیں کرنا، چیخو پکار نہیں کرنی۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سیدنا حسین نے زرہ پہنی ہے، تلوار اٹھائی ہے، سارے ان وصیتہ فرما کے سارے ان دے ساتھ شفقت والات رکھیا، بچیاں نو بھی پیار دیتا تے بہناں نو بھی پیار دیتا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اج کر کے خیمیوں باہر آن لگے نے، جدو جناب خیمیوں باہر نکل لگے نے، سیدہ زینب دیا چیخا نکل گئیاں، رو کے آواز مار دیا نے، ویر حسین ایک وار تے واپس آ جا، ایک وار تے واپس آ جا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے واپس آئے نے، جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، ارد گرد تو آنے والے ہو، معزز مہمان ہو، جان دے ہو نا، بہن اپنے بھائیاں نال کینا پیار کر دیا نے، بہن اپنے بھائیاں نال کینی محبت کر دیا نے، بہن اپنیاں دیاں نے کہنا آپ دے ربا ساڑی جان جان دیئے تے چلی جاوے، ساڑے بھائی تے کوئی دکھ نہ آوے، ساڑے بھائی تے کوئی پریشانیاں نہ آوے۔ سیدہ زینب نے حضرت حسین نو اپنی ابامہ دے اندر لیا، حضرت حسین بھی روئی جا رہے ہیں، سیدہ زینب بھی روئی جا رہی ہیں، کتے متھے بوسا کر دینے، کتے سیدہ زینب ہاتھ چوندیاں نے، بار بار چہرے تے بوسا کر رہی ہیں، میں صدقے جاواں اپنے حسین تو، میں قربان جاواں اپنے حسین تو۔ امام حسین سیدہ زینب دے متھے تے بوسا کیتا، نہیں میری بہن زینب صبر کرنا، نہیں میری بہن زینب صبر کرنا، اگر یہ تھے دوبارہ ملاقات نہ ہوئی اللہ دی جنت اندر ملاقات ضرور ہوئے گی، اللہ دی جنت اندر ملاقات ضرور ہوئے گی، نہیں زینب صبر کرنا، واہ ویلا نہ کرنا، چیخو پکار نہ کرنا۔ امام حسین میدان کربلا اندر نکلے نے، ادھر باغی تلوارہ لے کے قریب آ گئے نے، جڑا بھی قریب آندا ہے حضرت حسین سر تک جدا کر دیندے نے، جڑا بھی قریب آندا ہے حضرت حسین دی تلوار دا شکار ہو جاتا ہے۔ شمر ذوالجوشن بولیا آندا ہے یاد رکھو ایک ایک کر کے وار کرتے رہو گے، حسین نو کدے بھی ہرا نہیں سکو گے، ایک ایک کر کے وار کرتے رہو گے، حسین دا مقابلہ نہیں کر سکو گے۔ اچانک حملہ کرو حسین تے، اچانک حملہ کرو نواز رسول تے، توجہ کرنا غور کرنا، ایک باغی نے زور نال تیر ماریا، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بادو دے اندر لگا، سیدنا حسین دے ہاتھ جو تلوار زمین تے گر گئی ہے، دوسرے باغی نے تیر ماریا، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ زمین تے گر گئے ہیں۔ اور نوجوانوں توجہ کرنا، آج حسین کربلا دی سرزمین تے گرے ہے، ایک منظر ہوئے جدو حسین مدینے دے بدار اندر گریا سی، نبیوں دے امام نے منبر چھڑ دیتا، میرے پیغمبر نے منبر چھڑ دیتا، میرے مصطفیٰ نے منبر چھڑ دیتا،
حسین دا ڈگنا آمینہ دے لال تو برداشت نہ ہویا. اللہ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام تو حسین دا ڈگنا برداشت نہ ہویا. نبیوں دے امام نے منبر چھوڑیا, امام کائنات صلی اللہ علیہ وسلم نے خطبہ چھڑیا. میرے پیغمبر جلدی جلدی جا رہے نے. حضرت حسین نے اٹھایا, حضرت حسن اٹھایا. اونی دیر میرے مصطفیٰ نو چین نہیں آیا جنی دیر تک حسین نے اٹھا کے سینے نہیں لا لیا. اوے نوجوانوں, ارد تو آنے والے معزز مہمانوں, ار کربلا دی سرزمین تے حسین گرے آوے مگر کوئی اٹھان والا نظر نہیں آندا, مگر کوئی سینے لاڑ والا نظر نہیں آندا, مگر کوئی حوصلے دین والا نظر نہیں آندا, مگر کوئی بازو تو پکڑ کے کھڑا کرنے والا نظر نہیں آندا. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو زمین تے گرے نے, ایک باغی دوڑ کے قریب آیا ہے, انہیں زور نال تلوار ماری ہے. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک جسم تو الگ ہو گیا, سر مبارک تڑ تو الگ ہو گیا. سیدہ زینب خیمے اندروں نظر مار رہی ہیں سر. سیدہ زینب نے ویکھیا میرا ویر حسین شہید ہو گیا ہے. بابا دے بلند آکھیا انا للہ انا للہ و انا الیہ راجعون. اللہ اکبر. سانحہ کربلا رب دی بہت بڑی آزمائش, مگر حسین ان اللہ مع الصابرین صبر کرنے والیاں بچوں نکلے. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آؤ. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک جدو جسم تو الگ کر دیتا گیا, شیمر سل جوشن نے آکھیا حسین دا سر مبارک اٹھا لو. اج نیزے دی انی تے حضرت حسین دا سر مبارک رکھیا گیا. نیزے دی انی تے سر رکھ کے فضا دے اندر بلند کر لیا گیا وے. لوگ راضی ہو رہے نے, خوش ہو رہے, نعوذ باللہ. اور اس بدبخت نے آکھیا آل اطہار دیاں میتاں تے گھوڑے دوڑا دیو, آل اطہار دیاں میتاں تے گھوڑے دوڑا دے وہ. جانتے ہو نا جدو بندہ فوت ہو جاوے تے لڑائیاں مک جاندیاں نے, جدو بندہ فوت ہو جاوے تے جھگڑے مک جاندے نے, مگر انہاں بدبختاں نے ظلم دی انتہا کر دیتی ہے. حضرت حسین دے لشکر تے گھوڑے دوڑا دیتے نے, انہاں میتاں تے گھوڑے دوڑا دیتے نے. سیدہ زینب وزاروں کتاروں جا رہی نے, ساریاں عورتاں نو گرفتار کر لیا, سارے خیمیاں نو نال لے لیا, سارا سامان اٹھا لیا گیا وے. سیدہ زینب نو بھی نال لیا, خواتین نو بھی نال لیا, حضرت زین العابدین نو بھی نال لیا. حضرت حسین دا سر مبارک بلند کیتا. انہاں ظالماں نے انج وی نہ کیتا کہ انہاں میتاں تے مٹی دے دتی جاوے, انہاں میتاں نو دفنا دیتا جاوے. بے یارو مددگار چھڑ کے تر پے, کائنات دے رب دا کرنا انج ہویا. اللہ نے ہوا نو حکم دیتا, آندھی نو حکم دیتا, تیز ہوا چل پئی ہے, تیز طوفان چل پیا وے. طوفان کیوں نہ چلدا, علی دا بیٹا جو دنیا تو رخصت ہوئے ہے, طوفان کیوں نہ چلدا. سیدہ فاطمہ دلال جو دنیا تو رخصت ہوئے ہے, اتنی تیز آندھی چلی ہے, ہوا دینا ریت رو ہوا جناب چک چک کے انہاں میتاں تے پا رہی ہے. انہاں میتاں نو دفن کر دیتا گیا. توجہ کرنا, غور کرنا, اس لیے میں کہا کرنا وا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا. جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا. او دھرتی جی دیور تکدا نہ کوئی سید انو سینے لاویں سی آیا. ہزاراں سی خط کوفی لکھ لکھ کے پاندے, امامت دی خط سی کوفے بلاندے. اوے سدیا جنا سی او بن گئے سی دشمن, سدیا جنا سی او بن گئے سی دشمن. تے سید نو ہر کوئی ستاویں سی آیا. جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا. ریت سی تپدی تے لو پئی سی چلدی, اوے گرمی غضب دی اوے اگ جی
میں بلدی ریتی سی تپدی تے لو پئی سی چردی کوئی گرمی غضب دی کوئی اگ جی میں بلدی پانی بنا جیباں خشک سی ہوئیاں کوئی ترس نہ بالا تے کھامل سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی اوے روندا ہے دل جد سندا کہانی تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی اوے روندا ہے دل جد سندا کہانی اصغر علی سید جب پانی سی منگیا اصغر علی سید جب پانی سی منگیا دشمن اگو تیر چلاویں سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا او دھرتی جدے ور تکدا نہ کوئی تے سید انہوں سینے لاویں سی آیا کون کہتا ہے کہ پانی کو ترستے تھے حسین ان کے ہونٹوں کو ترستا تھا پیاسا پانی کون کہتا ہے کہ پانی کو ترستے تھے حسین ان کے ہونٹوں کو ترستا تھا پیاسا پانی سیلاب دیکھتا ہو تو خیال آتا ہے دل میں سیلاب دیکھتا ہو تو خیال آتا ہے دل میں کہ پانی بھٹک رہا ہے تلاش حسین میں اللہ اکبر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا قافلہ لٹیا قافلہ قیدی قافلہ گرفتار قافلہ چلدیاں جدو کوفے اندر داخل ہوئے تے کوفے دی اندر اے ہوئی لوگ جڑے گرفتار کر کے خواتین نو لے کے گئے حسین دا سر لے کے گئے کوفے دی اندر رون لگ گئے پٹن لگ گئے چیخو پکار کرن لگ گئے واویلا کرن لگ گئے سینہ کوبی کرن لگ گئے رو کے آمدے نے ہائے حسین اسی کی کر بیٹھے ہائے حسین تو جدا ہو گیا ہائے حسین تیری جدائی دا بڑا غم ہے سیدنا زین العابدین نے ویکھیا نا آپ فرماندے نے پھپھو زینب اے لوگ کیوں رو رہے نے جواب ملیا تیرے بابا حسین دی شہید ہون اندر انہاں دے غم اندر رو رہے نے حضرت زین العابدین فرماندے نے پھپھو زینب اگر اے میرے بابا حسین دی شہادت دے غم اندر رو رہے نے پھر دسو میرے بابا حسین نو شہید کرنے والا کون ہے اے ہوئی تے چہرے سن جنہ دی ہتھاں وچ تلواراں سن اے ہوئی تے لوگ سن تیر مارن والے اے ہوئی تے لوگ سن دریائے فرات دا پانی بند کرنے والے اے ہوئی تے لوگ سن حسین دے گھوڑے دی لگام پکڑنے والے اے ہوئی تے لوگ سن خیمیاں نو لٹن والے اے ہوئی تے لوگ سن آل اطہار نو ہتھ کڑیاں پہنان والے اے ہوئی تے بدبخت سن انہاں میتاں تے گھوڑے دوڑان والے سیدہ زینب دی اچھی نکلیاں بد دعا کی تھی کہ آپ دے ربا جنہ میرے حسین نو شہید کیتا ہے جی میں آج اپنا گناہ مٹان واسطے پٹ رہنے میں زینب بد دعا کرنی اللہ قیامت تک انہاں دیاں نسلاں بھی روندیاں رہن پٹدیاں رہن تاکہ پتہ چلدا رہے دی دنیا نو اے او خاندان ہے اے او حسب تے نسب ہے جنہاں حسین نو قیدی بھی بنایا حسین نو دھوکا بھی دیتا حسین نو شہید بھی کیتا آج بھی ویکھو تو یہ نسل نظر آئے گی وہ خاندان آج بھی نظر آئے گا کیونکہ سیدہ زینب دی بد دعا ہے وہ بزرگو تیاں دیاں بد دعاواں تی دے اٹھائے ہاتھ رب خالی نہیں موڑدا عام بیٹی دے رب ہاتھ خالی نہیں موڑدا ہے تے پھر فاطمہ دی تھی ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ جدو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک عبید اللہ ابن زیاد دے سامنے پیش کیتا گیا عبید اللہ ابن زیاد حسین دا سر ویکھ کے ہسن لگ گیا مسکران لگ گیا تنزیہ جملے بولن لگ گیا وے آندے حسین ویکھنا اج جتیا کونے تے ہریا کونے حسین ویکھنا اج اعلیٰ کونے تے ادنا کونے
حسین ویکھنا اج عزت والا کون ہے تے بے عزت کون ہے. سیدہ زینب نے سنیا وے ویرو جان دیو نا بہنا دے سامنے بھائیاں دے خلاف کوئی گل کیتی جاوے بہنا کدے بھی برداشت نہیں کردیاں ساڈے بھائی دے خلاف کوئی گل ہوے. سیدہ زینب بول پیاں فرماندیاں نے خبردار خبردار اے عبید اللہ ابن زیاد خبردار میرے ویر حسین دے بارے اندر کوئی غلط جملے نہ بولنا. تینوں کی پتا حسین کون ہے؟ حسین سیدہ فاطمہ دی گود اندر حسین پھر بھی آلہ حسین حضرت علی دے قدیاں تے حسین پھر بھی آلہ حسین نانے پاک دے منبر تے حسین پھر بھی آلہ حسین مکہ مکرمہ اندر حسین پھر بھی آلہ حسین مدینہ منورہ اندر حسین پھر بھی آلہ حسین ابو بکر دے دور اندر حسین پھر بھی آلہ حسین عمر دے دور اندر حسین پھر بھی آلہ حسین علی دے دور اندر حسین پھر بھی آلہ حسین عثمان دے دور اندر حسین پھر بھی آلہ حسین حسن دے دور اندر حسین پھر بھی آلہ حسین امیر معاویہ دے دور اندر حسین پھر بھی آلہ حسین کربلا دے راستے تے حسین پھر بھی آلہ حسین خیمے اندر حسین پھر بھی آلہ حسین کربلا دے میدان اندر حسین پھر بھی آلہ حسین دا سر درد جدا ہویا حسین پھر بھی آلہ عبید اللہ نے زیاد رکھ یاد رکھ حسین اج بھی آلہ حسین کل بھی آلہ عبید اللہ نے زیاد اج بھی تو ذلیل ہے کل بھی تو ذلیل ہے اس دنیا اندر بھی ذلیل ہے میدان معاشر اندر بھی ذلیل ہے. یاد رکھ حسین دی شان پوچھنا چاہتا ہے. زینب کہہ رہی ہے عبید اللہ نے زیاد حسین اج بھی زندہ باد حسین کل بھی زندہ باد. حسین دے بارے اندر جملے بول رہے ہیں نظر مار تیرا باپ حسین دے باپ تو آلہ ہے کیا تیری ماں حسین دی ماں تو آلہ ہے. نظر مار کیا تیرا نانا حسین دے نانے تو افضل ہے کیا تیری نانی حسین دی نانی تو آلہ ہے. حسین دا حسب بھی آلہ حسین دا نسب بھی آلہ حسین آپ بھی آلہ حسین دا اے جہان بھی آلہ حسین دا اگلا جہان بھی آلہ. یاد رکھو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ حسین نو اللہ نے عزت رن نوازیا مقام اور مرتبے رن نوازیا جنہ حسین نو شہید کیتا شہادت اندر کردار ادا کیتا شہادت دا حکم دیتا شہید ہون تے خوش ہوئے او دنیا اندر بھی ذلیل او قیامت والے دن بھی ذلیل نے. اسی حسین نال محبت کرنے ہاں اس جہان اندر بھی اگلے جہان اندر بھی. اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم. آخر دعوانا